نوکرانی بادشاہ دا بستر پہ بچھاوے تے بادشاہ کون ہے؟ حضرت ابراہیم بن ادم خاندانی شہنشاہ۔ نوکرانی نے جدو بادشاہ دے بستر تے ہاتھ پھیریا تے محملی نرم جا بستر تے نوکرانی نے خیال آیا پتہ نہیں بادشاہ جدو سوندا ہوئے گا انہوں کنی کو مٹھی نیند آدھی ہوئے گی تے ہوئے نا تے 2 گھڑیاں میں بھی لیٹ کے نہ ویکھاں۔ سارے دن دی تھکی ماندی جدو لیٹی تے نیند آگئی سو گئی۔ ادھر بادشاہ ابراہیم بن ادم آگئے اپنی لونڈی تے غلامہ نے ویکھیا کہ او میرے بستر دے ستی جلاد نے بلا کے آنکھیں نو کوڑے مار۔ جلاد نے جدو کوڑے مارے نا نوکرانی دی آنکھیں کھلیوں نے ویکھیا مینوں مار پہ پیندی ہے۔ اچانک روندیا ہس پئی نالے مارا کھندی نالے ہس دی ہے۔ ابراہیم بن ادم نے آکھیا نالے کوڑے کھانی ہے نالے ہسنی ہے۔ نوکرانی کہن لگی بے بادشاہ میں تیرے تے نہیں ہس دی مینوں تے سوچ کے ہس آیا گیا ہے۔ اے بستر بڑا ظالم ہے 2 گھڑیاں ستیاں اینی مار پئی ہے تو تے ساری زندگی سوندا رہے تیرا کی بنے ایڈا ظالم بستر۔ نوکرانی گل کی تھی بادشاہ دے دل تے چوٹ لگی اپنے بستر تے لیٹے تے اج نیند نہ آوے۔ ادھی راتوں رات ڈلی تے آپ نے چھت دے ہوتے کسے دے دوڑن دی آواز آئی۔ خیال آیا کہ نہیں جرت بادشاہ دے محل دی چھت تے رات نو دوڑے کھڑکی کھول کے اپنی گردن باہر نکالی تے چھت والے وے کے پوچھتے نے کون؟ چھت تو عجیب جی مخلوق نے زمین والے ویکھیا تے انہیں آکھیا بادشاہ سو جا ساڈا اونٹ گواچ گئے او پہ ڈھونڈنے آ۔ ابراہیم بن ادم کہہ لگے مت ماری گئی کدے گولیاں دے گواچے اونٹ بھی چھتاں تے چڑھے نے کدے محلہ دیا چھتاں تے بھی اونٹ چڑھے نے۔ او مخلوق بول کے کہنے لگی بادشاہ جے گواچے اونٹ چھتاں تے نہیں نہ لب دے تے انج دے بستریاں چ سو کے رب بھی نہیں لبدا۔ اکو رات 2 چوٹاں دل تے لگ گئی ساری رات جاگ دیا گزر گئی۔ سویرے اٹھ کے بادشاہ ابراہیم بن ادم جدو بیٹھے نا اپنے تخت تے عمرا رؤسا وزراء بیٹھے اچانک ایک پھٹے پرانے کپڑیاں والا بابا دربار چایا تے بابا جب ایک کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ میں نو کوئی چنگا تے نہیں لگا۔ بڑے جلال کہنے لگے بابا میرے باپ دادے نے کھربان روپیہ لگا کہ اے محل بنایا ہے تے تینوں اے مسافر خانہ لگ دے۔ بابا کہنے لگا بادشاہ غصہ نہ کر میں دس تیرے تو پہلے سے تخت کون بیٹھتا سی؟ آکھیا میرے ابو، آکھیا تیرے ابو تو پہلے، آکھیا دادا جی تے دادا جی تو پہلے پردادا جی تے بابا بول کے کہنے لگا پردادا کتھے؟ آکھیا ٹر گئے۔ دادا کتھے؟ ٹر گئے۔ باپ کتھے؟ آکھیا جی وہ بھی ٹر گئے۔ تے بابا کہنے لگا ٹر تو بھی جانا ہے تے جتھے ٹکدا ہی کوئی نہیں کوئی آ رہا تے کوئی جا رہا تے انہوں مسافر خانہ نہ آکھا تے اور کی آکھا۔ لو جی تیسری چوٹ جدو بادشاہ دے دل تے لگی نا اپنا شاہی لباس اتاریا تے فقیرہ والی گدڑی پا لئی تے چیخا مار دے روندے محل چو باہر نکلے تے محل والے ویکھ کے مڑ کے کہنے لگے میں چلیاں جنہیں رکھنا رکھ لو، میں چلے جنہیں رکھنا رکھ لوے۔ آؤ جا کے دریا دے کنارے بابے نے ککھاں دی کلی پائی تے اللہ اللہ شروع کر دیتی۔ وقت گزریا آپ دے وزیر نے محل رکھ لیا تے بادشاہ بن گیا۔ آپ دا وزیر ایک دن بادشاہ بن گیا آپ دے قریب تو گزریا او دے نال لشکر نے ویکھیا ابراہیم بن ادم دریا دے کنارے بیٹھ کے تے اپنی گدڑی پہ سیندے نے انہیں آکھیا بادشاہ تو تے میرا بھی بادشاہ ہے کتھے شہنشاہیاں کتھے تاج تخت کتھے گدڑی پہ دریا دے کنارے سینا ہے۔ ابراہیم بن ادم نے کوئی جواب نہیں دیتا اپنی سوئی دریا جو سٹی فرمان لگے مچھلیوں ذرا میری سوئی واپس کرے آج۔ دریاؤ دیا مچھلیاں سونے دی سوئی لگے آئیاں فرمایا نا سونا تے پیچھے بڑا چھڑے آیا میری لوہی دی سوئی دی آج مچھلیاں دی سردار وہ لوہے دی سوئی لگے بارے آئی۔ آپ نے اپنی سوئی پکڑی فرمان لگے بادشاہ دس او بادشاہی چنگی سہی کہ آ بادشاہی چنگی
نے آگیا سونے جے سچی پوچھے تھے بادشاہی تے آئی چنگی آ جنہ ترک دنیا دی کیتی باہو اویو لیسن باغ بہارا ایک دن مولا علی گئے قبرستان دے اندر تے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور قبرہ چو آواز آئی مولا علی وعلیکم السلام مولا علی فرمان لگے قبرہ والے تسا اپنا حال میں نو سنانا ہے کہ تو آنے پچھلے دا حال میں تو انو سناوا قبرہ چو آواز آئی علی جس دن دے قبرہ چاہیا کسے حال پوچھے ہی نہیں تے لہجہ پالا تو پوچھ لیتے دل کرنا پہلے اسی اپنا سنا لیں فرمایا سناؤ توجہ نہ میری بات سنیا جائے قبرہ چو آواز آئی مولا علی جدو گھر والے چھاڑ کے گئے سننا تے کلے اندھیرے چھوٹے جے کمرے چ رہنا پہ گیا تے دو ڈرونیاں شکلہ والے فرشتے آ گیا بڑا ڈاٹا حساب ہویا وہ حرام کمائیاں اولاد لی کما کے جڑیاں کوٹھیاں بنا کے آئے سا انہاں دے حساب دینے پہ گئے علی جڑیاں اکھیاں نو سوار کے رکھ دے سان جدو 3-4 دن قبر چاہے نا تے گرمی دی وجہ تو اکھیاں بہ کے رخسارہ تے آ گئے جڑے بالن نو ہر ویلے شنگار کے رکھ دے سان 10 دن گزرے تے او بال جھڑنا شروع ہو گئے ایک دن ایسا بھی آ گیا کہ گوشت ماس نالو جدا ہو گیا تے گوشت ہڈیاں نالو جدا ہو گیا ایک جوڑ اکھڑ دا سی تے رات نیند نہیں سی آندی سارے جوڑ ہی اکھڑ گئے حال پوچھن والا بھی کوئی تے حساب بڑا ڈاڈا پیا ہوندا ہے مولا علی فرمان لگے آؤ ہن میں تو ہاڈے پچھلیاں دے خبر تو ہنو دیواں مولا علی فرماتے نے جدو تو ہنو چھڑ کے گھر گئے نا تے جاندے تواڈی اولاد نے تواڈی جائیداد نو تقسیم کر لیا عدت گزار کے تو ہاڑیاں بیویاں نے دوسریاں شادیاں کر لیا وہ کوٹھیاں جنہ وچ رشتہ داراں دا اونا برداشت نہیں سی نا انہاں رشتہ داراں نے تہاڈی اولاد نال رشتہ داریاں کر لیاں تے انہاں کوٹھیاں دے اوہی رشتہ دار مالک بن گئے نے مولا علی نے فرمایا سنو جڑی گلی چ آپ وس دے سونا اس گلی چ کسی نے تہاڈا نام بھی یاد نہیں کسی نو یاد ہی نہیں کہ کدے تسی بھی دنیا تے آئے سو کسی نے تہاڈی ہن خبر ہی نہیں کہ تسی کدے دنیا تے بھی آئے سو 50 سال دے بعد تہانوں لوگ بھول جاون گے کسی نے یاد بھی نہیں ہونا کہ تسا دنیا تے آئے ہو پر نام کنہ دے جوندے نے جاؤ داتا علی حجویری دی بارگاہ چ 1000 سال تو زیادہ گزر گیا داتا پیا نو دنیا تو پردہ کیتے ہیں پر رات 2:30 بجے بھی جاؤ نا تے قرآن پڑھ دے اندرے لوگ پتہ چل دا ہے جڑے قرآن پڑھ کے ولی بنے نے نا انہاں دیا قبرہ تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے اور جڑے آخرت سنوار کے گئے جنہ مالک نال یاری لگا رہے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ ایک دن سفر تے جا رہے بعد کتابہ جو لکھا ہے کہ نال بابا گرو نانک سی سکھاں دا گرو جیڑا بھی بابا سی آپ نے ویکھیا کہ ایک انسانی کھوپڑی تے دی اکھ وچ پرندے چنجا پہ مار دے بابا فرید بیٹھ کے رون لگ پے تے دوسرے بابے نے پوچھا حضور روندے کیوں وہ فرمایا پتہ ہے کھوپڑی کے لیے حضور کے لیے فرمایا ایک بادشاہ دی بیٹی تے شہزادی سی ایک دن ایدی اکھ وچ سرما ڈال رہی نوکرانی تے اکھ چب گئی انہیں اپنے باپ نو کہہ کے تے نوکرانی مروا دیتی تے رونا اس گل تو آدھو اکھ چب گئی تے نوکرانی مروا دیتی اج اکھ وچ پرندے چنجا پہ مار دینے تے موڑن والا بھی کوئی نہیں کیڑی زبانی تے غرور کا دیتے تکبر کدی چکر قبرستان دا تے لگا کے آ میری ملت دے نوجوانوں موت ہی کٹل حقیقت موت آنی ہے ہر ویلے موت نو اپنے سر تے کوک دی سمجھیا کرو گرامی قدر حضرات بچ دے او نے جڑے آخرت واسطے کو تیاری کر کے رکھ دے اللہ نے رضا فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اللہ نے رضا فرمایا ایمان والو پکی توبہ کر جو میری بارگاہ دے اندر اللہ نے فرمایا میری بارگاہ وچ توبہ کر جو استغفار کریا کرو اللہ دی بارگاہ وچ توبہ تائب ہویا کرو عرض کی اللہ جے توبہ کراں تے عطا کی کرے گا
اللہ نے رجا فرمایا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ پروردگار نے فرما بندیا جے توبہ کر جائیں میں تیری ساری زندگی دے کالے گناہاں تے اپنی رحمت دی چٹی چادر پا کے انہوں سارے نو ثواب بنا دیواں گا تیرے گناہاں دی نیکیاں بنا دیواں گا پیر باہو نے فرمایا حسن دیکھے کہ رون لے ہوئی تینو دتا کسے دلاسا عمر بندے دی انج وحانی جویں پانی وچ پتاسا سوڑی سامی وچ گسیٹن جتھے پرد نہ سکے پاسا مالک تیتھوں لکھا منگی سی او ندی گھٹنا ماسا پیر باہو فرماند نے حسن دے کے رون لے ہوئی تینو دیتا کس دلاسا ہو عمر بندے دی انج بہانی جو میں پانی ویچ پتاسا ہو پانی ویچ چینی ڈال کے گھولی ہے تے پتہ لگتا کدوں گھول گئی ہے بس تیری عمر بھی انجی پہ گھول گئی یاد رکھیں میری ملت نوجوانوں اپنا قیمتی وقت جڑی انسان دی سب تو قیمتی متاع ہے نا خزانہ ہے وہ وقت ہے احساس آندہ بوکا ہے تو یہ وقت دی قدر پوچھنیا کسے اس بچے کو لو پوچھو جدہ سویرے امتحان ہے جدہ سویرے پیپر ہے انہوں پوچھو وقت دی قدر کی وقت دی قدر پوچھنی آتے کسے اس نو پوچھو جدہ مرد ہے تے مریض ہے تے جدہ آخری سانس تے آخریاں ہجکیاں شروع ہو گئی انہوں پوچھو وقت دی قدر کی اپنا وقت ضائع نہ کرو موبائل تے فیس بک تے واٹس ایپ تے اپنا وقت ضائع نہ کرو تو اپنی قیمتی خزانہ اپنی قیمتی متاع ضائع کری جا رہے ہیں جب وقت دی قدر کرنی ہے تے ایک باری قل هو اللہ احد پڑھ کے بیک ایک منٹ ہے بندہ 9 مرتبہ قل شریف پڑھ لیندہ ہے کنی بار 9 مرتبہ تقریباً ہر بندہ ایک منٹ ہے قل هو اللہ احد پڑھ لیندہ ہے ایک باری قل هو اللہ احد پڑھئے نا سورہ پوری مبارکہ سورہ اخلاص تے 10 پاریاں دا ثواب ہے 3 باری پڑھئے تے پورے قرآن دا ثواب ہے 9 بار پڑھئے تے 3 قرآن دا ثواب ہے یہ وقت دی قدر کرنی آتے انج کر ایک منٹ ہے تو 3 قرآن دا ثواب لے سکنا ہے پر جے تو قدر کریں تے مسجد چا اذان ہوئے تے تینو خیال آوے میرے کل تینا ویلے ہی نہیں کہ میں نماز پڑھ کے آما یہ اصل تو وقت ضائع نہیں کر رہا وقت تو تینو ضائع کری جا رہے ہیں جڑا وقت دی قدر نہیں کردا وقت بھی دی قدر نہیں کردا جڑا اے نہیں نہ ویکھدا کہ میرا وقت کیویں گزر رہا وقت اے نہیں ویکھدا اے کیویں پیا گزردا اپنے وقت دی قدر کرو اپنے وقت دی اہمیت نو جان جو اللہ نے سانس تینو بہت بڑا خزانہ عطا فرمائے انو ضائع نہ کر اللہ فرماتا ہے جے تو چاہنا تیری آخرت دی زندگی صبر جاوے تے آ اپنی نہ گناہوں تو توبہ کرتے آج اپنے مالک نہ یاری لگا لے موسیٰ علیہ السلام دا دور تے بارش نہیں ہو رہی کلیم ربانی اپنی قوم نو لے کے باہر چلے گئے تھے جدو دعا کی تھی نا عرض کی تھی یا اللہ بارش نازل فرما اللہ نے فرما بارش تے آ جائے گی مگر تو ہاڑی اس قوم دے اندر ایک گناہ گارے انہوں 70 سال گزر گئے نے میرے گناہ کر دیا او دے گناہ دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی او باہر نکل جاوے تے بارش آ جائے گی اللہ دے نبی نے فرمایا میری قوم تو آڑے چکے بندہ انہوں 70 سال گزر گئے نے پاپ کر دیا گناہ کر دیا رام نہ فرمانیاں کر دیا اللہ فرماتا ہے او دی گناہ دی وجہ تو بارش نہیں آ رہی او باہر نکل جاوے بارش آ جائے گی کیتیاں دا بندے نو پتہ ہی ہوندہ ہے اس بندے نے جدو سوچیا کہ اے تے میرا ذکر چھڑ گیا ایک باری گرے بانج جاتی ہماری زندگی دے گناہ نظری ہے اور یہ چیخا نکل گیا سمان بل بیکھے آؤ
تے رو کے کہن لگا میرے گناہ مانا تیرا کی بگڑیا ہے کہن لگا یا اللہ 70 سال گناہ کردہ رہے ہیں پردہ ہی پاندہ رہے ہیں آج جے میں باہر نکل گیا قیامت تک میری اولاد نو لوگا میں نے مارنے نہیں انہاں دا بابا دادا گناہگار سی کہن لگا یا اللہ آج معافی مگنا آج مینوں معافی دے دے نوجوان روئی جا رہے آؤ کہ عرض کر دے یا اللہ آج معافی دے دے آج معافی دے دے کہ عرض کر دے بڑیاں مہراں والیا سایاں کہ رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ رو رو کی عرض کر دے یا اللہ آج مینوں رسوا نہ کری آج مینوں معافی دے دے نہ پکی توبہ کرنا نوجوان اس درد دے نال رویا اچانک بارش آ گئی اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلیا بارش بھی آ گئی اللہ نے فرمایا موسیٰ او دیتے میری صلح ہو گئی عرض کی تھی یا اللہ مینوں بندہ دکھا دے جنہیں آج تینوں راضی کر لے آئے اللہ فرمایا موسیٰ 70 سال گناہ کردہ رہا میں کسے نو نہیں بکھایا ہن کیویں بکھا دے ماں ہن تے ساڈی صلح ہو گئی 70 سال گناہ کیتے میں کسے نو نہیں بکھایا پتہ چلیا گل تیرے میرے والو رہ رہی ہے گل ادھروں نہیں پئی رہندی اسی او دی بارگاہ چ آندا ہی نہیں لوٹے ہی نہیں اسی واپس ہی نہیں پلتے تو کدے آ کے ویکھتے صحیح کدے آ تے صحیح او دی بارگاہ دے اندر کدے لوٹتے صحیح بابا فرید الدین گنجی چکر رحمت اللہ علیہ نے ویکھیا مائی چکی پہ چلاوے تے بابا جی مائی نہ چکی وچ اس طرح جدوں دانے سٹ دیے تے اکھلی وچوں آٹا بن کے نکل دینا تے بابا فرید ویکھ کے روئی جا رہے مائی کہنے لگی وے بابا چکی چل دی ویکھ کے رونا کیوں ہے آپ نے فرمایا مائی اب ایک تیری چکی دے دو پورے نے تے انہاں دے وچ جڑا دانا ہوندا نا پس کے آٹا ہی بن جاندا تے مینوں خیال آوندا آخرت دنیا بھی دو پورے نے ایدے وچ جڑا ہوندا نا پس ہی جاندا ہے آٹا ہی بن جاندا ہے اے چکی چل دی ویکھ کے فرید دتارو دعا بڑا وچ آن کے ثابت بیان کو پوڑا ویچا کہ کوئی ثابت دانا نہیں رہندا مائی کہنے لگی بابا ذرا نیڑے آ آپ نیڑے آئے تھے مائی نے اس طرح کر کے چکی اٹھائی تے مائی کہنے لگی او ویکھ جڑے دانے کلی نہ لگے نے نا او بچ گئے نہیں مائی کہنے لگی سن فقیرہ رب دیا ذرا کن دلے دیکھو آلے تک لے بچ گئے نی جڑے بیٹھے کلی دیکھو اللہ فرماتا بندیا جے دنیا داری چ لگے گا پیسیا روے گا آجا محمد کلی نہ لگ جا بچ جائے گا اج دا نوجوان چوک وچ کھلو کے ساری رات جاگ لیندے فیکٹری اوور ٹائم لگانا پوے رات نیند نہیں آندی کاروبار چ گھاٹا پے جے تے رات نیند نہیں آندی رشتہ دار آ جان گپا مار کے سردیاں دیاں راتاں گزار لی کہ نیند نہیں آندی اللہ فرماتا ہے چوکاں چ بھی جاگ لینا ہے یاراں لے بھی جاگ لینا ہے بیماری لے بھی جاگ لینا ہے کاروبار لے بھی جاگ لینا ہے کدے میرے لے بھی جاگ لیا کدے میرے لئے بھی جاگنا میری ملت نوجوان دنیا تے کو سون تے نہیں نہ آیا
ایک بندہ گیا حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ دی زیارت کرن تے آپ اس ویلے نا فجر دی نماز دی تیاری پہ کر دے سن انہیں سوچا کہ جب فجر دی نماز پڑھن کے فارغ ہوندے نے تے پھر مل لے فجر دی نماز پڑھ کے نا تے بابا جی تسبیح پڑھن لگ پہ تسبیح پڑھ کے تھوڑی دیر بعد جب سورج طلوع ہویا نا تے اشراق دے نوافل پڑھے اشراق پڑھ کے انہیں آکھے چلو ہن مل لیا قرآن پاک دی تلاوت کرن لگ پہ چاش دی نماز پڑھی چاش تو پڑھ کے پھر نفل پڑھن لگ پہ نفل پڑھ کے تھوڑی دیر گزری تے پھر زور دا ویلا ہو گیا انہیں آکھے چلو زور پڑھ کے ملن کی زور پڑھی تے فرماندے نے پھر نفل پڑھ دے رہے اثر دا ویلا ہویا اثر تو بعد تسبیح پڑھ دے رہے تسبیح دے بعد مغرب پڑھی مغرب دے بعد اوابین دے نفل پڑھے نفلان دے بعد پھر عشاء ہو گئی عشاء پڑھ کے ساری رات دو ہی نفلات گزار دیتی صبح تہجد پڑھی تہجد دے بعد فجر پڑھی فجر دے بعد پھر تسبیح پڑھی تسبیح دے بعد پھر اشراق پڑھی چاشت دا ویلا ہو گیا وہ کہندے میں بیٹھ کے ویکھی جاواں جدو چاشت پڑھی نا تے مصلی تے بیٹھے بیٹھے ایویں اکھ لگ گئی تے انی کو اونگ گئی انی ساری تے اٹھ کے تے اپنے آپ نو فرما دینے انہاں نہ سویا کر انہاں نہ سویا کر اتھے کو سونا ہے اتھے تے کمائی کرنا آیا سے اتھے تے عمل کماون آیا سے نا ستیانوں بھی کدے یار ملے نے یار تے راتاں نو ملدے نے مراج دی رات گواہ ہے یار راتاں نو ملدے نے وہ کہندہ ہے میں نہیں سوندا سی نا تم والا نوم تے تو کیوں سونے یہ کدے ملنو ملنا ہوئے تے میں نے کوئی گل بات سنانی ہوئے کوئی دکھڑے سنانے ہوئے نا تے جدو راتو رات ڈھل جاوے تے ایک تو جاگ دا ہوئے ایک میں جاگ دا ہوا اس ویلے مسلح تے آکھیا کر سبحان ربی العظیم سبحان ربی العالی تے آکھیا کر آویخ لے میں نیواں تو عظیم میں نیواں تو عالی میں نیواں تو اچھا فرمایا ادھی رات ویلے اٹھ کے میری بارگاہ چ نیواں ہو کے میں نے اچھا آکھیا کر سویرے میں تینوں سارے جاگ تو اچھا کر دے وہاں کدے جاگتے صحیح میرے لئے میں بزرگاں نہ گل کرن لگا ہوں میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے راتی کتاں بابا جی راتی کتاں تے میں راتی تم آوائی راتی تانا لاواں ایک تند جے کولڑی پہ گئی مت مالک مول نہ پاواں ایک تند جے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں آج مسجدہ پکیاں ہو گیا تے نمازی کچھے ہو گئے کدے مسجدہ کچھیاں ہو دیا سن تے نمازی بڑے پکے ہو گئے سن میری ملت دیو نوجوانوں اپنے چہرے تے کریمہ لگان دیو نائی کل جا کے فیشل کران دیو پالش کران دیو کیوں میں سونا ہو جاواں جدو میں کمال پور باجوہ دی گلی چو گزران تے پنڈ والے بیک کے کہنا منڈا بڑا سونا ہے ممبر رسول تے بیک کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تینو ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا تینو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ویکھے رنگ تے کملی والے دا چڑھا دنیا دا پیپر ہو رہے نا بچیاں دے تے بچہ نکل مار دا پھڑیا جاوے تے پیپر کھو کے نا ٹیچر تے اوپر لکھ دیں دا بچہ فیل ہو گیا ان نکل مار دا پھڑیا گیا معلوم ہویا دنیا دے امتحان چ نکل مار دا پھڑیا جاوے بچہ فیل ہو جاتا ہے پکربر دے امتحان چ جڑا کملی والے دی نکل مار دا پھڑیا جاوے وہ پاس ہو جاتا ہے یہ پاس ہونا ہے کہ نکل کملی والے دی مار کے جاوے دی بارگاہ چ رو کے توبہ استغفار کریا کر رات نو ساؤں لگیا ایک باری اکھیاں بند کر کے سوچیا کر آج 3 ٹائم میں جڑے رب دا رزق کھا دے آج میں رب دا شکر کنا ادا کیتا تے مودی بارگاہ جھکیا کتنا میں نیکیاں کتنیاں میں گناہ کتنے کیتے روزانہ اپنا احتساب کر کے سویا کرو یہ تینوں فکر ہے نا کہ میریاں دعاواں قبول نہیں ہوندی ایک باری توبہ کر کے تے ویکھ نبی کریم نے فرمایا میں او نبی ہے جڑا ہر روز 100 مرتبہ توبہ کرنا استغفار کرنا وہ نبی جنہیں کدے گناہ کیتے ہی نہیں وہ تے 100 والی توبہ کرنا روزانہ اسی جڑے گناہاں تے لٹھلے ہوئے ہیں اسی کیوں نہ توبہ کریے اللہ فرماندہ کر کے ویکھتے صحیح یا اللہ کی دے گا اللہ فرماندہ پھر میں تیرے گناہاں دیاں نیکیاں بنا دے گا
حافظ امیر علی صاحب حضرت عمر فاروق دا دور تے نوجوان شراب پی کے نا تے مدینے دی گلی چ پیا جاوے او دے ہاتھ وچ شراب دی بوتل اج بھی کئی ظالم اس طرح نے نا او شراب نو فیشن سمجھ کے پیندے نے میں نے بہتا تو نہیں پتا مگر میں اتنا جاننا کہ میں بزرگاں دیا کتاباں پڑھیا کہ بزرگ فرماتے نے شراب اس ویلے شراب بن دیئے جدو او دے وچ شیطان پیشاب کر دے جس دن شیطان پیشاب کر دے بھی اس دن وہ شراب بن جاتا ان آپ ہی سوچ لوے او جڑا پیندا ہے کہ میں کی پی لیا نوجوان شراب دی بوتل پڑھ کے مدینے دی گلی چ جا رہا تے اگو حضرت عمر فاروق آ رہے انہیں جدو حضرت عمر فاروق دے چہرے وال ویکھیا تے اودا تے نشہ ہی اڑ گیا انہیں خیال آیا اے او عمر جن دی تلوار نے کدے اپنے تے بیگانے دا فرق نہیں کیتا انہیں ارد گرد دیکھیا کو گلی ملے تو دوڑ جاواں پر کوئی گلی نہ ملی تے تانوں پتہ جدو انسان نو کوئی راہ نہ ملے اودو انسان نو رب دا ہی راہ ملدا ہے انہیں جدو ویکھیا ہن گلی بھی کوئی نہیں تو عمر بھی نیڑے آگے او دیا اکھاں چ آگے اتھرو تے روکے نے آسمان وال ویکھیا رو گیا آسمان وال ویکھ کے کہنے لگا یا اللہ کدی اج بچاویں کہنے لگا میں مننا میرے ورگا گناہگار کوئی نہیں پر تیرے ورگا بخشن ہار کوئی نہیں عرض کر دے یا اللہ جے معافی دے دے مننا ساری زندگی شراب پیندا رہیا عرض کر دے یا اللہ عمر نے گردن اڑا دینی ہے عرض کر دے یا اللہ جو توبہ کرنا معافی دے دے عرض کر دے فضل تیرے دی آس کریمہ کہ ہو رہی امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا جو ہوئی اے سہباری میں توبہ پنی کہ میں ہبے اتبارا پھر بھی فضل تیرے دیا مولا آسان رکھن والا انہیں رو کے جدو توبہ کی تھی نا ادھر حضرت عمر فاروق نیڑے آگے میرے وال ویکھو نوجوانوں اس نوجوان نے شراب دی بوتل اس طرح چادر وچ لپیٹ لئی حضرت عمر فاروق قریب آئے تھے آپ نے فرمایا کتھوں آیا آپ نے پتا سی یہ شراب پیندا ہے عادت ہے ایسی حضرت عمر فاروق دی حیبت دے دل تے چھا گئی کہنے لگا جی میں دودھ لے کے پیاوندا سا کی لے کے آج دودھ لے کے آندا سا حضرت عمر فاروق نے فرمایا ذرا دودھ دکھاؤ نا انہیں کہا جی آپ بوتل لے چھے فرمایا چادر کیوں لپیٹی جی دودھ گرم بڑا سی نا بوتل پکڑی نہیں سی جاری حضرت عمر فاروق نے فرمایا چادر اتار نالے چادر اتارے تے نالے رو کے آسمان وال ویکھے کہندے کدے آج بچاویں نا کدے آج بچاویں نا میری ملت دے نوجوانوں کمال پور باجوہ والے جو حضرت عمر فاروق نے بوتل تو چادر اتاری تے بوتل پکڑی تے وچ گرم گرم دودھ حضرت عمر فاروق اس نوجوان وال ویکھیا تے ایک باری بوتل وال ویکھیا شراب دی بوتل تے وچ دودھ فرمایا میں محمد دے عشق دے سکول دا پڑھیا پتہ تینوں بھی ہے تے پتہ مینوں بھی ہے لے کے شراب ہی پیاوندا سا پر مینوں سچی دس کیتا کیا او دی چیخ نکل گئی رو کے کہنے لگا کچھ نہیں کیتا تر لائی کیتا کچھ نہیں
نہیں کیتا ترلائی کیتا آئے میں تے معافی منگی ہے او دی بارگاہ جو سچی توبہ کیتی ہے حضرت عمر فاروق نے پھڑ کے سینے دے نال لایا فرمایا بیلیا آج گل پکی ہو گئی اللہ نے دسیا بندیا سچی توبہ کریں کہ جڑا شراب دا دودھ بنا سکتا ہے او گناہاں دی نیکیاں بھی بنا سکتا. حضرت سیدنا عمر فاروق نے غلام نے روز اٹھ کے صبح کہنا حضور موت یاد ہے فرمانا یاد ہے. عرصہ گزر گیا غلام نے روز موت یاد کرانی. ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ غلام نے موت یاد کرائی کہ آپ نے فرمایا بیلیا موت تے یاد ہے پر ہن میں نے تیری لوڑ نہیں تو آزاد ہے تو جا سکنا ہے. انہیں عرض کی تھی کوئی گناہ کو کوتاہی کو غلطی فرمایا کوئی نہیں. عرض کی تھی سونیا پھر میں نے آزاد کیوں کر دے ہو میں نے سارے جگ دیاں آزادیاں نالو تیرے بوہے دی غلامی چنگی آ. آپ نے فرمایا کہ ہن تیری لوڑ نہیں نا. غلام نے عرض کی تھی لجپال جے میں ٹر گیا تے موت کون یاد کراوے گا. کمال پور باجوہ والے میرے ول ویکھیا جی حضرت عمر فاروق نے اپنی داڑھی مبارک جو ایک چٹا وال پکڑیا تے پکڑ کے فرمان لگے اج صبح آئینہ ویکھیا سی تے داڑھی چ چٹا وال نظری آیا ہن تیری ضرورت نہیں جدو چٹا وال ویکھیا کراں گا آپے موت یاد آ جایا کرے گی. ایک چٹا وال داڑھی چایا تے موت نزدیک نظر آون لگا. اتھے ساری داڑھی چٹی ہوگی کدے موت خیال ہی نہیں آیا یاد ہی نہیں آیا کہ میں بھی مر جانا ہے. سانو یقین ہی نہیں آؤں او کوئی نوجوان گیا سی نا کسی اللہ والے کل تے عرض کی تھی حضور کو نصیحت کرو. فرمایا کہتے جنازہ پڑھے جی بڑے پڑھے نے. فرمایا جنازے نالو بڑی نصیحت ہی کوئی نہیں. آج جنازہ پڑھ کے جد آئے ہو نا وہ کل نو تو ہنو پیغام دے رہا ہے کہ تیاری کر کے رکھا جے میں چلے ہاں ان تو ہاڑے جو کسے دیواری جے. اللہ نے رضا فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. اللہ نے رضا فرمایا موت زندگی سوا سے پیدا فرمائی اسی آزما سکیے کون جڑا نیک عمل کر کے ہوتا ہے. اللہ نے رضا فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. مائی آگئی اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی بارگاہ وچ. مائی وڈیری آگئی اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی بارگاہ تے عرض کر دی نبی اللہ نے میں نے بچے تے دیتے نے پر چھوٹی چھوٹی عمر دے فوت ہو جاندے نے دعا کرو رب میں نے کوئی لمبی زندگی والا پتر عطا کرے. آپ نے فرمایا اماں جی تو آڑے بچے کنی کنی عمر دے فوت ہوندے نے. مائی کہنے لگی حضور کوئی 100 سال دا مر جاندہ ہے کوئی 200 سال دا مر جاندہ ہے کوئی 300 سال دا مر جاندہ ہے تے چھوٹی چھوٹی عمریں فوت ہو جاندے نے تے دعا کرو اللہ میں نے لمبی زندگی والا پتر دے وے. کیونکہ اس دور دے اندر عمرہ بڑیاں لمبیاں ہو گیا سن. اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے تقریباً 950 سال اپنی قوم نے تبلیغ فرمائی ہے. جب 950 سال تبلیغ فرمائی تو سوچو عمر کتنی لمبی ہوگی. آدم علیہ السلام دی تقریباً 1000 سال عمر ہے. مائی نے عرض کی تھی حضور میرے بچے چھوٹی عمر دے فوت ہو جاندے نے دعا کرو لمبی عمر والا رب پتر دے وے. حضرت نوح علیہ السلام نے فرمایا اماں تیرے بچے تے 100 200 300 سال دے ہو کے مردے نے نا مگر قیامت دے قریب ایک امت ہونی ہے انہاں دی عمر تے 60 65 سال ہوے گی 70 تک تے کوئی پہنچے گا. مائی بڑی حیرت نہ اللہ دے نبی ول ویکھ کے کہنے لگی نبی اللہ اتنی چھوٹی عمر تے انہاں گھر تے نہیں نہ بنانے. اللہ دے نبی نوح علیہ السلام نے فرمایا اماں جویں دیاں کوٹھیاں انہاں نے بنانیاں نا تساں 1000 سال دیاں عمراں والیاں بھی او کوٹھیاں کدے سوچیاں بھی نہیں. تے مائی نے دعا بھی نہ کرائی تے ٹر پئی تے جا کے مڑ کے کہنے لگی نبی اللہ جب میں نے پتہ چل جائے نا میری اتنی تھوڑی جی عمر ہے میں وہ ساری عمر ایکو سجدے چ گزار کے ٹر جاؤں گا. عمر تے چھوٹی جی ہے تے سفر
بڑی دور دری گرامی قدر حضرات رات اندھیری راہ نہ جانا تے دور سجن دا ڈیرا سانو کدے فکر آخرت نہیں آئی سانو کدے خیال نہیں آیا کہ میں کدھر دور جانا سفر دے میرا سفر بڑا دوراڈا ہے گرامی قدر رات جڑے بلے آخری بیلا ہوتا ہے اور نوجوان جنہیں کدے موت دا سوچی آئی نہیں اور بزرگ جنہیں کدے موت دا سوچی آئی نہیں جدو آخری بیلا ہوتا حکیم نبضہ پھڑیاں رہ جاندے ڈاکٹر نبضہ پھڑیاں رہ جاندے اس ویلے کدے ماں والوے خدے کدے باپ والوے خدے اس ویلے کدے اولاد کدے یاران والوے خدے کوئی منو بچا لے نبی کریم نے فرمایا مرن والا ہی جیو دے جی میں ڈوبن والا ہی دے ڈوبن والا جی میں ہاتھ مار دے کوئی چیز ہاتھ چی آ جائے آج میں بچ جاواں مرن والا بھی ویکھدا کوئی بچا لے کوئی بچا لے آج کوئی بچا لے کرمیاں سا فرما دے نے تو بیلی تے سب جگ بیلی تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی اس ویلے داؤ کوئی نہیں بیلی جدو جاسی جان اکیلی جدو روح پرواد کر جاندی ہے تھوڑی دیر گھر والے رو لے دینے پھر رشتہ دار کہندے نے جلدی کرو ایدہ جنازہ پڑھو اساں دور جانا ہے جدو تینوں پھٹے تے لٹایا جانا ہے او گھڑیاں جڑیاں بڑی قیمتی خرید دارے آؤ او گھڑی اتار کے بھی لے جاندے انگوٹھی اتار کے لے جاندے تیرا قیمتی بوسکی دا سوٹ کٹ کے اتاریا جانا ہے تینوں غسل بھی بیگانے لوگ دے دینے قدیاں دے چکے قبرستان لے جاندے نے ذرا اپنی موت تصور دے کر نوجوانوں جنازہ پڑھ کے دفن دا ویلا آندا ہے جنوں بہتا پیار ہوے او مٹی بھی بہتی پا کے جاندے ہیں جدا رشتہ جتنا قریب ہوے اونی جلدی تے پہلے مٹی ڈال جائے تے جدوں قبر بناؤ لیندے نے اج تک کوئی کسے دے نال قبر وچ نہیں لیٹیا تے قبر بنا کے کہندے نے لے بیلیا ہن اسی چلے اگے تو جانے تیرے عمال جانا اسی چلے تو جانے تیرا رب جانے میاں صاحب فرما دینے لپی پکی مٹی پاکے تے کر دے ڈھیر اچیرا پڑھ درود گھرانو آدھے تے مڑ نہیں پاندے تیرا اتنے پڑھے لکھے اعتماد جو کتنے لوگ نے جنہوں نے اپنے دادے دی قبر دا پتہ ہے پر دادے دی قبر دا تے کسے نو پتہ ہو گا اسی مرن والے نو بھول جانے ہیں صوفیاء فرماتے نے جدو کدے کدے کلیاں بیٹھا دل گھبرا جاوے نا اس ویلے سمجھا کر میں نو اسرائیل نے ویکھیا جدو اچانک کدے جسم وچ جرجری آ جائے جسم کمب جاوے ادو سمجھا کرو اسرائیل نے ویکھیا اسرائیل ہر روز ہر گھر وچ جھاتی ماردا ہر گھر وچ اسرائیل علیہ السلام دے سامنے ساری کائنات انجے جو ایک پلیٹ وچ کھانا ہوئے تے کھانے دے ارد گرد چند افراد بیٹھے ہون تے جدو ایک پلیٹ ہوئے تے کھان والے زیادہ ہون تے جدہ دل کرے جتھو دل کرے چون لوے اسرائیل دے سامنے پوری کائنات ایک پلیٹ دی طرح جتھو دل کر دے چون لیندے جدو روح نکل دیا نا تے گھر والے روندے اس ویلے اسرائیل چوکھٹ پکڑ کے کہندا کیوں پہ روندے ہو میں کوئی آخری باری آیا میں تے آؤں دیا جان دیا آج کسے دی تے کل کسے دی باری ہے نبی کریم نے فرمایا اس ویلے اسرائیل دی اگر کوئی آواز سون لوے تے مردے نو بھول جاوے سارے نو اپنی اپنی پہ جاوے داتا صاحب حاضری دیئے تے کس ہم دیکھا داتا صاحب دے قدمین مبارک وال ایک حجرہ ہے اس حجرے دے اوپر لکھا ہے حجرہ اعتکاف
یہ حجرہ ہے کہ جتھے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ نے 40 دن اعتکاف فرمایا. داتا صاحب نے اپنی قبر انور چو فرمایا جا معین الدین اسا تینو ہندوستان دا کتب بنایا. کی بنایا؟ بھائی سارے بولو، ہون بولو، کی بنایا؟ سارے نہیں بولے، کی بنایا؟ تھوڑا ہو رولا بولو، بار آواز نہیں جانی چاہیے. کی بنایا؟ کتب کنو کہہ دینے. آج جڑی ماں کے چکی دی مثال دے رہا تھا نا کہ چکی دے ویچے ایک کلی ہوندی ہے جدے نہ دانا لگ جاوے تے وہ پسدا نہیں، انہوں کتب کیا جاندہ ہے. اور لکڑی دی کلی نو کتب کیا جاندہ ہے. کتب دے ارد گرد ساری چکی چل دی ہے. اولیاء اللہ چو کتب اس ولی نو کیا جاندہ ہے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے. حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ چا مرید نے آ کے عرض کی تھی حضور یہ دلی شہر دا نظام بڑا ڈھیلا ڈھیلا پہ چلدا ہے. فرما دلی دا کتب بڑا ڈھیلا ہے. حضورو کیڑا ہے؟ فرما دلی گیٹ تے خربوزے پہ ویچ رہی. اور مرید جا کے کہنے لگا بابا جی خربوزے چکتے کراؤ. بابا جی نے ایک چک کرایا، کہنے لگا ہور کراؤ، دوسرا چک کرایا، تیسرا، ساری دکان ہی بندہ چک کر گیا. بابا جی بولے ہی نہیں. اور مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو عرض کردہ حضور بندہ واقعی ڈھیلا ہی ہے. چند دل دے بعد ہوئی مرید آیا تے کہنے لگا حضور دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے. فرما دلی دا کتب تبدیل ہو گیا، بڑا سخت کتب آیا ہے. حضور وہ کتب کون ہے؟ فرما دلی گیٹ تے شربت پہ ویچ دائی، وہ دلی دا کتب ہے. وہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چک تے کراؤ. آپ نے تھوڑا جا چک کرایا، پی کے کہنے لگا ہور چک کراؤ. تھپڑ مار کے فرماوا لگے سارے خربوزے ویچن والے سمجھے نہیں. الغرض ہر علاقے دا کتب علیحدہ علیحدہ ہوندے. ہر علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی اس علاقے دا نظام چلانا. داتا پیا نے فرمایا جا معین الدین اسا تینو ہندوستان دا کتب بنایا. بابے اجمیری نے جا کے اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگائے. پرتھوی راج چوہان دا وقت حکمرانی سی. انہیں ایک جادوگر بھیجیا کہ جا کے ذرا بابے دا مقابلہ تے کر. وہ جادوگر نے آ کے مٹھی انج فضا چ بند کیتی تے کہنے لگا بابا جی ولیت دس میری مٹھی چ کی ہے. آپ نے اکھ بند کیتی، مراقبہ کر کے فرماوا لگے گنگا جمنا دریاواں چو ریت لے کے آئے. انہیں مٹھی کھولی تے وچ ریت. فرمایا تو کافر ہے نا، تیرے مقدراں چ ریت ہے. انج بابے نے مٹھی بند کیتی. فرمایا ہن تو جادوگر ہے تے دس میری مٹھی چ کی ہے. جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کی تھی پر کہنے لگا بابا جی پتہ نہیں لگیا کہ تو کی لے کے آئے ہو. آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول. فرمایا جنت چو لے کے آیا اتھے تو جا ہی نہیں سہ سکدا. اور خواجہ صاحب لوگوں نے تبلیغ واسطے بلاندے نے کہ میں انہوں کلمہ پڑھاواں تے مسلمان کراں تے ہندو بابے دے قریب ہی نہیں آندے. آپ نے خیال آیا کہ میں کتب بن کے آیا، میں تے کلمہ پڑھانا، میں تے تبلیغ کرنی تھی تے کافر میری گل نہیں سن دے. محسن بیٹھ جا بھائی، محسن بیٹھ جاؤ، بس کر میرا پتہ بہت ٹھنڈا کر لے تو. خواجہ معین الدین چشتی اجمیری نو خیال آیا کہ روزانہ مندر وچ جاندے نے، دیکھا مندر وچ کردے کی نے. نوجوانوں کمال پور والے بابے نے جا کے فجر دی نماز پڑھ کے نہ تے جا کے مندر دے بار سیڑھیاں تے بیٹھ کے اندر ویکھیا. اندر ہندو ڈھول باجے تبلے بجا کے اپنی پوجا کر رہے. بابا جی نے خیال آیا کہ انہاں ہندوؤں نو ساز نال بڑا پیار ہے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں. اے ساز سننا من کے میں اپنا پیغام سنا دے گا. راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لی. کی بنا لیا؟ سرنگی. مینوں نہیں پتا سرنگی کینوں کہندے نے، اونج بابے نے بنا لی. میں لغت دیاں کتاباں اٹھا کے بیٹھا کہ میں ویکھا سرنگی کینوں کہندے نے. فرہنگ آصفیہ بر صغیر دی پہلی لغت دی کتابوں وچ میں پڑھیا کہ جن نے پہلی بار سرنگی بنائی نا، انہیں دیکھا کہ اللہ نے انسان دا سر گول بنایا اور انگ وجود جسم لمبا بنایا. انسان دے سر دے اندر اللہ نے دو ہونٹ تار دی طرح بنائے نے. جدو یہ تار چھڑ دیں پھر سر نکل دیں. انہیں سوچیا میں بھی ایویں دا ساز بنانا ہے. انہیں اوپر سر دی طرح گول تے وجود دی طرح انگ دی طرح لمبا یا ایک لکڑی دا ساز بنایا. او دے وچ لوہے دی تاراں پروئیاں انہوں جدو گھوڑے دے بالوں نال چھیڑ دے سن پھر سر نکل دے سن. او دا نام انہیں رکھیا سر انگی. سر انگی، انگ دا معنی وجود، سر انگی. یہ لفظ بگڑ کے سرنگی بن گیا.
اور بعض لوگوں کو میں سنیا کہ سرنگی جو 100 طرح دے سر نکل دینے اس واسطے انہوں 100 رنگی کہندے نے. تو سر انگی، 100 رنگی، سارنگی، سرنگی جو بھی نام ہے بابا جی سرنگی بنا لے. وہ جڑا رستہ مندر وال جاندا سی اس رات ہی بابے ککھاں دی کلی پا لئی. فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لا کے کلی دے باہر بیٹھ کے اکھیاں باندھتے ہن بابا جی سرنگی بجا رہے. جیڑا ہندو صبح صبح مندر وال جاوے او بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے. جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے. شامل بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا جے. ہن کل آیا جے. رات گزری جی میں گزری. اگلے دن فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لا کے پھر باہر بیٹھ گئے. اکھیاں باندھتے بابا جی سرنگی بجا رہے. ایسی صورت تان نہ بابا سرنگی بجاوے. جیڑا گزرے ہن کیویں گزرے؟ جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے. شامل بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا جے. کل آیا جے. اگلے دن بابا جی فجر دی نماز پڑھ کے سرنگی لا کے جدو باہر نکلے تے ہندو پہلے بار آ کے بیٹھے نے. لو بھائی ہن تے ہندو صبح صبح آندے نے شام تک سرنگی سن کے ایتھوں ہی لوٹ جاندے نے. کوئی ہندو بندر والے جاوے ہی نہ. مندر اجڑ گیا تے بابے دی کلی وس پئی. سیالکوٹ دی پنجابی زبان چاکھاں تے ایسا رانجے نے ہیر نو ونجلی تے لا لیا. او بھی ویلا آیا کہ ہن ہندوان دا سرنگی بغیر گزارا ہی نہیں. ایک دن دوپہر ہو گئی تے ہندو باہر بیٹھے تے اج بابا سرنگی لے کے باہر نہ آوے. ایک بابے دروازہ کھڑکایا تے کہنے لگا بابا جی اج سرنگی نہیں بجانی. فرمایا بھائی آج سرنگی انج نہیں سنانی. بابا جی کیویں سناؤ گے؟ خواجہ صاحب نے فرمایا جو میں کہاں گا او کرنا پوے گا. ہندو تڑپ کے بھئی یک دفعہ بولے کہنے لگے بابا جو آکھے گا کریں گے سرنگی سنا. خواجہ صاحب سرنگی لا کے باہر آئے. فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کریں گے. قریبی انا ساگر دریا سی. بابا جی ہندوانو دریا تے لے گئے تے کنارے بیٹھ کے فرمایا جی میں کراں اوویں کرے آجے. بابا جی میں آکھے گا اوویں کراں گے سرنگی سنا. بس پھر کمار پور والے بابا جی دریا دے کنارے بیٹھ کے وضو کر رہے تھے. ہندو بھی وضو کری جا رہے. وضو کر کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں. کھلے میدان چ لیا کے بابا جی نے ہندوؤں دی کتاراں تے صفاں بنوا لئیاں. صفا چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں جو میں کراں او کرے آجے. بابا جو آکھیں گا کریں گے سرنگی سنا. بس پھر نوجوانوں بابے نے مصلی بچھا لیا. مصلی تے کھلو کے پھر بابے دی ایک صدا آئی. آپ نے فرمایا اللہ اکبر. ہندوان بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لے. قرات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ آ گئے. بابا جی سجدے جی ہندو بھی سجدے جی چلے گئے. سجدے جی بابے دیاں چیخاں نکل گئیاں. عرض کی دی نیلی چھت والے آؤ ایتھے تک لے آؤ نا میرا کم سی اگاں تو جانے تے جانے تے اے جانا. ایڈا لمبا سجدہ تے پہلی بار سجدہ. او پچھلی صاحب جے کو ہندو اٹھ کے کھلو گیا کہنے لگا بابا
اے سجدے چ تے بڑا لطف آوندا ہے کدے ایتھے ہی سرنگی وجاوے تے لطف آ جاوے بابا جی نے سوچا انہاں دے تے دل دی دنیا بدل گئی انہاں نوں تے سجدے چ بھی لطف آون لگ پیا ہے اٹھ کے پھر بابا جی نے سلام پھیریا تے بابا جی سرنگی لے کے بیٹھ گئے ایک ہندو کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے کدیو بول بوڑ جڑے بولا تے تان بجا رہے آئے آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ ہو لا الہ بے مرشدہ چپ روے مرشدہ والا پڑھے لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ ہندوانے کلمہ پڑھیا مسلمان ہو گئے بابے نے سرنگی بجا کے قریب کر لے کلمہ پڑھا کے مومن بنا لے پھر قرآن پڑھا کے ولی بنا دیتے یاد رکھیے گا ساڑھے بابے نہ سرنگیاں بجائیاں نہ انہاں دی تعلیمات دیتیاں تے نہ انہاں اپنے سلاسل جاری کیتا